بسم الله الرحمن الرحيم. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. الحمد لله نحمده ونستعينه. थोड़ी आवाज खोलो जरा, मैं चीख ना मारे. नहमदुहु वनस्तईनुहु वनस्तगफिरुह. ठीक. वनऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى
آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا سامعین محترم، تمام قسم دی حمد و ثنا تعریفات اللہ رب رحمان واسطے خاص ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انتہائی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد حضرات ماہ محرم دی اج 13 تاریخ ہے۔ اسلامی سال دے 12 مہینے نے 12 مہینیاں وچوں آخری مہینہ ذوالحجہ دا اور پہلا مہینہ محرم دا۔ اگر اسلامی سال دے مہینیاں وچوں انہاں 2 مہینیاں دا مطالعہ کیتا جائے، یہ 2 مہینے بڑی قربانی والے اور اسلام دی خاطر رب دی رضا دی خاطر انبیاء اور نبی دے صحابہ دیاں قربانیاں بے مثال نے۔ جو ہی ذوالحج دا مہینہ شروع ہوندا ہے
لوگ اپنی طاقت کے مطابق قربانیاں خریدے نے. کوئی چھترا لے رہا ہے, کوئی ویڑا لے رہا ہے, کوئی اونٹ خرید رہا ہے. اگر پوچھیا جائے آندے نے یہ جناب ابراہیم علیہ السلام دی سنت ہے. اجے اس 10 ذوالحج دی قربانی گزر دی ہے, ایک اور قربانی سامنے آ جاندی ہے. 18 ذوالحج یا 12 ذوالحج حضرت عثمان بن عفان اچھی کہہ دے رضی اللہ تعالی عنہ دی شہادت اور ایہی مہینہ ذوالحجہ دا اس مہینے دی 26 تاریخ نو یا 27 نو 26.5 لاکھ مربع میل دے حکمران خلیفہ دوم خلیفۃ المسلمین جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی دعا قبول ہوندی ہے. اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بالاد رسولک. اونا دے اتے حملہ ہوندا ہے, ادھروں یکم محرم دا چند چل رہے ہیں تے میرا عمر دنیا چھڑ کے اپنے اللہ دے کول جا رہے ہیں. اور اسے محرم دی 10 تاریخ نو نواسہ رسول جگر گوشہ بطول جنتی نوجوانہ دا سردار جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت اسلام دی عزت اور نانے دے دین واسطے اور نبی دے صحابہ جنہ تن من دن ہر شے قربان کر دیتی ہے, ہر شے جاندی ہے جائے, دین اندر کمی نہیں, ایمان اندر کمی نہیں. او دی وجہ میں اس بات دا ترجمہ پھر انج کرنا جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے چوری پھیڑ محبتہ ساریانو ہو کملی والے تو فدا بیٹھے, روم چین حبش ولایت چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے. لاہوریو او لاہور کی لینا خدا کو لو جڑے لب حبیب خدا بیٹھے. اور صحابہ جنہ دا ایمان میرے رب نو بڑا پسند آیا, اور سارے صحابہ اللہ نے ہے, بدر والے بھی اللہ ہے, احد والے بھی اللہ ہے, حنین والے بھی اللہ ہے, خندق اور تبوک والے بھی اللہ, مدینے والے بھی اللہ, مکے والے بھی اللہ. پر جدہ تذکرہ کرندہ میری ڈیوٹی لگائی گئی ہے, انہوں اللہ نے تمام صحابہ دی امامت عطا کر دیتی ہے, صحابہ دی رہبری عطا کر دیتی ہے. وہ کون ہے جنہ دا نام نامی اسم گرامی خلیفہ اول سب تو پہلے مردہ چو میرے مصطفیٰ تے ایمان لے آن والے جناب ابو بکر صدیق محبت نہ کہہ دو رضی اللہ تعالی عنہ. اور میں ایک بات عرض کرا, میں نے اس رب دی قسم ہے جدے قبضے دے اندر میری اور تہاڈی جان ہے, پورے صحابہ دی وفا ایک پاسے اور میرے کلے صدیق دی وفا ایک پاسے, پورے صحابہ دا پیار ایک پلڑے اندر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا
پیار ایک پاسے بد نصیبی ہے ساڑھے معاشرے دے اندر علم تو دور اسلام تو دور اصل حقیقت تو دور لوگوں نے ایک نعرہ لگا دیتا ہے بس اس نعرے دے حوالے دے نال میں تو آنے کے چند منٹ انشاءاللہ گزارش کرانگا میری دعا ہے موسم ہے گرمی دا اللہ اے پسینیاں دے جڑے قطرے گر رہے ہیں اللہ انہوں جہنم تے پا کے ٹھنڈیا کر کے نہ سب نو جنتی بنا دے یا اللہ جڑے ایتھے بیٹھے نے اللہ جنت اندر انہوں میرے نبی دا گوانڈی بنا دے اللہ مصطفیٰ دا پڑوس عطا کر دے آئیے ذرا نعرہ کی لگا ساڑھے ملک دے اندر آندے نے دما دم مست قلندر اگے کی ہے بولو چلو نہ نہ بول چھوڑو ایک اور جنہوں اپنے زبان دیتی ہے بولو اگے کی آندے رہے علی دا پہلا نمبر آج میں انشاءاللہ علی دی زبان وچوں ثابت کرانگا کہ علی دا چوتھا نمبر ہے پہلا نمبر رب نے دیتا تے ابو بکر صدیق نو دیتا رضی اللہ تعالی عنہ نالے اسی لوگ کتاب و سنت دے منن والے اسی پنگیاں دے نمبر نہیں مان دے کسے ملنگ چرسی دے نمبر نہیں مان دے اسی او نمبر ماننے ہیں جڑے قرآن نے لائے نے اور مصطفیٰ دی زبان نے لائے ایک وری درودی چھل آ جائے محمد پھر بولو ذرا گوڑے چھاڑ دے اللہ دی رضا واسطے بولو ذرا محمد صلی اللہ علیہ وسلم آئیے ذرا غور فرمانا اگر کتاب و سنت دا مطالعہ کیتا جائے رب کبریادی قسم ہے اگر نمبر نظر ہوندہ میرے مصطفیٰ دے بات ابو بکر دا نظر ہوندہ ویکھو نا جتوں میں قرآن پڑھے پارا پنجویں سورت دا نام سورہ النساء تے رب دے قرآن تے غور کرنا بغیر تمہیدوں میں بات اگے چلاوا سنیے ذرا آواز ہوندی ہے مولا فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم سارے بولو آواز تھوڑی کھولو ذرا گلے نو پہننا پہ تھوڑی کھول دو بس سیٹی نہ وجہ بار کھول دو غور کرنا ذرا بسم اللہ الرحمن الرحیم وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا قرآن سنو ذرا انشاءاللہ سنیے ذرا اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جنہ اطاعت کی تھی اللہ تے دے رسول دی وَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ قیامت دا دن ہوئے گا میدان محشر اندر اللہ چار گروہاں دا ساتھ دے گا جنہ اللہ دی توحید نو منیا جنہ سچے دلوں پیغمبر دی حدیث نو منیا اللہ کنہ دا ساتھ دے گا فرمایا من النبیین اللہ نبیان دا ساتھ دے گا اللہ دوسرے نمبر تے فرمایا والصدیقین نبیان دے بعد صدیق دا ساتھ دے گا حضرات قرآن دی ترتیب ہے اللہ فرمان دے نے نبیان دے بعد صدیق دا ساتھ دے گا اور ایتے قرآن دی تائید اندر ایک دو حدیثہ سناوا تو آنا دما دم مست کلندر علی دا پہلا نمبر اللہ ذوالجلال دی قسم ہے تیری گل غلط ہو سکتی ہے آمین حمد لال دی زبان چو نکلی گل غلط نہیں ہو سکتی قرآن نے کیا من النبی
نبیین والصدیقین. مفسرین نے لکھیا نبیہ تو براد انبیاء دی جماعت ہے, نبیہ تو براد میرے مصطفیٰ دی جماعت ہے, تے نال صدیقین تو مراد حضرت ابو بکر صدیق نے, حضرت ابو بکر صدیق نے. ایتے بخاری دی حدیث سناوا جگہ دے پیر علیہ السلام کو ایک عورت آ جاندی ہے, آکے آندی اللہ دے نبی جی ایک مسئلہ دسونا اور مسجد ابو بکر صدیق آن والے ہو سنو ابو بکر کون ہے, انشاءاللہ جمن کھیرے کر کے جاوانا ایمان بولے گا ابو بکر ہے. آقا علیہ السلام کو بی بی آندی ہے, آندی اللہ دے نبی جی ایک مسئلہ دسونا. آقا فرماندے نے پھر آ جائیں حدیث نہ ہوئے حوالے دا ذمہ دارا. جدو بی بی جان لگ دیئے آندی ہے آقا جے میں دوبارہ آما تسی نہ ملو یعنی کہ تسی فوت ہو کے دنیا چھڑ جاؤ. آقا پھر میں کدے دروازے تے جاؤں. آقا فرماندے نے اگر تینوں میں نہ ملیا پھر کدے بوے تے جانا. کالا ابو بکر کالا ابو بکر, پھر ابو بکر دے دروازے تے جانا. قرآن امدہ من النبیین والصدیقین. ایتے بھی نبی پاک نے حضرت عمر دا نام نہیں لیا اللہ موجود نے, حضرت عثمان دا نام نہیں لیا موجود نے, حضرت علی دا نام نہیں لیا موجود نے. سبحان اللہ سبحان اللہ. اور آئیے ذرا ایتے رب دے پاک پیغمبر نے ان میں گل جناب علی اور مرتضیٰ دے کولو قرآن حضرت علی دے کولو انہاں دا بیٹا محمد بن حنفیہ انہاں دے کولو سوال کردہ ابو جی ایک گل تے منو دسونا. فرمایا پوچھ بیٹا کیڑی گل ہے. ابو جی نبی پاک دے بعد تو اڈا نمبر ہے. حضرت علی نو بیٹا سوال کر رہے ہیں اور حدیث پاک دے الفاظ دوڑ فرمانا ذرا. حدیث دے الفاظ نے حضرت ابو بکر صدیق حضرت علی دا بیٹا محمد بن حنفیہ کمدے نے فرماندے نے ای الناس خیر بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. صلی اللہ تھوڑا جگہ ہو جو حضرہ آجو پکھے چل میرے پیچھے ماشاءاللہ ابھی چل جائے اگے آجو جو ساتھی آ رہے لے تاکہ بیٹھے ایتے اگے آجو قریب بڑی جگہ میرے کول آجو تھوڑا جگہ ہو جو اٹھ کے آؤ ماشاءاللہ آجو کوئی گل نہیں. جنہ دین واسطے نیڑے ہوگے انشاءاللہ رب دی رحمت ہونی نیڑے ہوئے گی. اللہ جنہیں دین واسطے نیڑے ہو رہے نے اللہ جنت ہونی انہاں دے قریب کر دے. سنو ذرا حضرت محمد بن حنفیہ فرماندے نے ابو جی اے دسونا خیر بعد نبی صلی اللہ علیہ وسلم کیا نبی پاک دے بعد تو اڈا نمبر ہے. جناب علی دی آنکھاں دے اندر آنسو آ گئے. فرمایا پترے تے اللہ دیاں مرضیاں نے جنوں اللہ فضیلت دے وے. فرمایا میرا نمبر نہیں. ابو جی کی دا نمبر ہے. حضرت علی فرماندے نے کالا ابو بکر سنو سنو کالا ابو بکر نبی دے بعد کدا نمبر ہے ابو بکر دا نمبر ہے. کون کہہ رہا علی المرتضیٰ کہہ رہا کون کہہ رہا حسن حسین دے ابو کہہ رہے ہیں کون کہہ رہا میرے نبی دی بیٹی دے سر دا تاج کہہ رہا جناب علی المرتضیٰ مولا علی شیر خدا کہہ رہے ہیں آقا دا غلام کہہ رہا کالا ابو بکر علی سکارے نے نبی دے بعد ابو بکر دم نمبر جناب محمد بن حنفیہ فرماندے نے ثم من کالا. ابو جی پھر تو اڈا نمبر ہے. فرمایا کالا عمر. ابو بکر دے بعد عمر دم نمبر ہے. حضرت محمد بن حنفیہ فرماندے نے ای یقول عثمان. ابو جی میں ہوں سوال کراں گا تسی ابو بکر عمر دم نام لیا پھر تسی کہو گے تیجا نمبر عثمان دا ہے. فرمایا ہاں میرے پتر تیجا نمبر عثمان دا ہے. ابو جی پھر تو اڈا نمبر کتے گیا تے جناب علی فرماندے نے ثم انت قال ما انا الا رجل من المسلمین.
میں تے مسلمانہ دی جماعت چو عام ایک بندہ واہ علی میں تیری زبان تے صدقے جاواں علی نے بھی ثابت کر دیتا ہے دما دم مستقل اندر علی دا پہلا نمبر نہیں علی دم نہیں نبی دے بعد پہلا نمبر ابو بکر دا ہے بولو حضرت پہلا نمبر کدھا ہے اچھی بولو کدھا نمبر ہے جناب ابو بکر دا نمبر ہے آؤ میں ایک اور گل کرا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دنیا تو چلی گئی میت پئی ہے جناب ابو بکر فرماندے نے علی اگے ودو جنازہ پڑھاؤ نا تہاڈی بیوی ہے تہاڈا زیادہ حق ہے تے جناب علی نے ابو بکر دا سجا بازو پکڑیا بازو تو پھڑ کے اگے کر کے مصلی تے کھلار کے پیچھے کھلو گئے تے نال فرمان دینے ابو بکر امیر المومنین جنہوں آمینہ دا لال کر گیا انہوں علی پیچھے کیویں کر سکتا ہے انہوں آمینہ دا لال اگے کر گیا نبی پاک بیمار پہنے دو بندیاں جنہ بخار ہے جدو ہوش ہوں دیئے امی عائشہ کا فرمان دینے صحابہ نے نماز پڑھی ہے اللہ دے نبی جی انتظار تو اڈا ہو رہے ہیں آقا فرمان دینے مرو ابا بکر فلیسلی بالناس ابو بکر نو کہو مصلی تے کھلو جائے نماز پڑھاوے خبر آ گئی آقا عمر نے نماز پڑھا دیتی ہے آقا فرمان دینے مرو ابا بکر فلیسلی بالناس اللہ فرمان دینے عمر نے پاہمیں پڑھا دیتی ہے پر میں اسمالا تے نبی دی زندگی دے اندر اگر مصلی دا وارث ویکھنے تے ابو بکر نو ویکھنا ہے ابو بکر نے نماز پڑھائی صحیح بخاری چاہندہ دو صحابہ دے کندھیاں تے ہاتھ رکھ کے حضرت فضل بن عباس حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہما انہاں دے کندھیاں تے ہاتھ رکھ کے آقا مسجد اندر آئے ابو بکر نے پیچھے ہٹنا چاہیا آقا فرماندے نے اوتھے ہی رہ اور میں کہا کرنا آقا فرماندے نے میں ویکھنا آیا بدر چ میرے نال بڑا پھبیا اوہد چ پھبیا مکے پھبیا مدینے پھبیا صبر چ سونا لگا حجر چ سونا لگا آج میں ویکھنا آیا نبی دے مصلی تے کیویں دا لگ رہا ہے نبی دی زندگی دے اندر رسول اللہ دے مصلی دا وارث بنیا ابو بکر بنیا اور حدیث چاہندہ بخاری شریف دے اندر 17 نمازہ ابو بکر نے میرے مصطفیٰ دی زندگی اندر پڑھایا تسی آندے ہو داماد مستقل اندر علی دا پہلا نمبر ادھر تسی میرے حال ویکھو تو جو میرے حال ایلا پرا کام کرن دیو پہلا نمبر ابو بکر دے اجے بھی نہیں سمجھے آؤ میں قرآن سناؤں سنو ذرا آواز ہوندی ہے بسم اللہ الرحمن الرحیم پھر کہو پتہ جے سبحان اللہ دا معنی کی ہے بولو جدہ ایمان ہے بولو اللہ جدہ ایمان ہے اپنے زبان دیتی بولو اللہ تے دوجہ فائدہ پتہ کی ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ ایک باری سبحان اللہ کہنا ہے نا اللہ جنت دے اندر تازیہ کھجوراں دا درخت لا دیندا ہے لو ایک لاگے آ جائے دوجہ بھی لاگے آ جائے میں پھر جمعہ رہا دینا تو لوائی جو پھر اللہ اکبر تازیہ کھجوراں دا درخت ہے اور وہ درخت کھجور دے بارے جگہ دے پیر علیہ السلام فرمان دینے دودھ نالو چٹی ہوئے گی موج پانی ہوں لگ پیا کہ نہیں اللہ اکبر اللہ تو مکے مدینے لے جائے جدو بندہ مدینے دے باغاں وچ پھردا ہے نا یا مدینہ منورہ جا کے کھجوراں دے باغ وچ وڑدا ہے کھجوراں ویکھ کے دل کردا ساریاں لے لئیے اے لے لئیے او دنیا دی کھجوراں ویکھ کے دل نہیں رجدا تے جنوں جنت دی کھجور مل گئی اور وہ کھجور جدے بارے قاری محمد یاسین بلوچ صاحب فرماندے نے نا دودھ نالو چٹی ہو سی تے مکھن نالو نرم ہو سی
تے شہد نالوں مٹھی ہو سی تے زبان تے رکھ سو تے ڈیڈ وچ انج جاسی جویں موٹر وچ تے ڈاوو جاسی سبحان اللہ یہ کدوں لگدا جدوں بندہ کہندا ہے سبحان اللہ آئیے سنیے ذرا اللہ فرمان دے میں سبحان الذی اسرا بعبدہ 15واں پارا جے سورت دا نام سورہ بنی اسرائیل جے سنو ذرا پہلا نمبر کدا میں یہ ہوئی دسنا چاہنا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير قرآن جدو پڑھیا جاندہ ہے ہر بندے دے ذہن میرے گل ہوندی ہے اے او صورت اللہ نے اپنے نبی نو سمانا تے بلایا اور جبریل میرے آقا کو لایا آکے امدہ سونیا سوتے رہن صدیق فروق ہوری تو عرشات آجا چپ کر کے اور دوسرا بولیا تے پتا کی امدہ عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آگیا ہے سواری لی درتے اے براق آیا تے واگاں پڑھن لئی غلام آگیا ہے آقا فرمانے نے میں گیا میں کہا جبریل کتھے جانا ہے آقا فرمانے نے جتھوں تک میری نگاہ جاندی ہے اوتے سواری دا پہلا قدم گیا چل دیا الى المسجد الاقصى مسجد اقصی پہنچے اوتے سارے نبی موجود نے میں کہا جبریل خیر ہے سونے رب نے بڑے لقب دیتے بڑے اعزاز دیتے نے آج رب نے ایک اعزاز ایتھے بھی دینا فرمایا وہ کی سارے نبی دو رکھتا پڑھنی آلے نبی آدم جناب آدم سوچ دے نے میں سارے دا ابا لگنا وا مینوں مسلے تے کھلارن گے جناب نو سمجھ دے نے میں آدم ثانیہ مینوں کھلارن گے جناب خلیل الرحمان سمجھ دے نے میں چکھا چ گیا باہر چھڈیا وطن چھڈیا مینوں مسلے تے کھلارن گے حضرت یوسف علیہ السلام سمجھ دے نے میں کنویں چ گیا مینوں مسلے تے کھلارن گے نبی یعقوب سمجھ دے میں روندا رہیا اکھاں دی بینائی چلی گئی صبر کرتا رہا اج اوہدا اجر ملے گا آسمان تو آواز آئی تسی مسلے تے کھلونا ہے پر پیچھے کھلونا ہے پر ایک اور گل کراں جے اللہ اس گل دی وجہ تو انقلاب پیدا کر دے تورات آلہ بھی نبی ہوتے انجیل آلہ بھی ہوتے زبور آلہ بھی ہوتے صحیفے آلہ بھی ہوتے اللہ اگے کنے کھلونا ہے فرمایا قرآن آلے نے کنے اچھی بولو کنے اور قرآن تے نبیاں دے کے بھی سرداری لے آگے قرآن آگے سارے پیچھے کھڑے نے سوچن دے نے یہ امام کون بنے گا تے بابا جی آندے نے جا اقصا چ پہنچے آقا پیارے جے ایمان تازہ سبحان اللہ کہہ دے سن کے جا اقصا چ پہنچے آقا پیارے کھڑے سن انتظاری چ نبی سارے تا نبیاں نو اعلان جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے صفان ٹھیک کر لو امام آ گیا ہے سارے نبی پیچھے تے آمین امدلہ لگے ہوئے ان میرے آقا اے تو اگے جا رہے ہیں جا عرشات پہنچے آقا ہمارے کھڑے سن انتظاری جنوری سارے تنوریاں نو اعلان اللہ فرمایا خوشیاں مناؤ مہمان آ گیا ہے
اور لوگوں میرے آقا سمانا تے گئے نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے لے نور یہو من آیاتنا اللہ نے مینوں کچھ نشانیاں وکھائیاں نے اللہ نے مینوں جنت وہائی ہے جہنم وہائی ہے اللہ نے نبیاں نہ ملائیاں نمازاں دتیاں نے جدو آقا پر واپس ہو لگے اچانک میرے آقا پریشان ہو جمدے نے دعا نہ دما دم مست کلندر علیف دا پہلا نمبر آج طالب علم کو لو سننا ذرا آقا پریشان ہوئے نے حضرت جبریل آمدے نے اللہ دے پاک نبی جی کیوں پریشان ہو فرمایا جبریل اتنا بڑا اللہ نے تھوڑے وقت اندر معجزہ عطا کیتا ہے جدو میں واپس جاواں گا ساری جا کے گل سناواں گا تے کون ہے جیڑا کہے گا محمد سچ بول رہے ہیں کون ہے جیڑا میری زبان دی گواہی دے گا حضرت جبریل آمدے نے عرش والے ربا اس گل تو تیرا نبی پریشان ہے فرمایا جبریل میرے نبی نو کہہ دے پریشان ہون دی لوڑ نہیں جو میں ایڈی دور ایڈے اونچے سفر تے بلا سکنا تے سونے گواہیاں بھی دعا سکنا وا جے میں پتھراں نو بلا سکنا جے درختاں نو چلا سکنا وا اللہ فرماندے نے میں گواہیاں دعا دیاں گا اللہ پھر بھی قوم نے جڑا گواہی دے گا اللہ فرماندے نے سونے جڑا سب تو پہلا گواہی دے گا یو صدیقو کا ابو بکر وہو صدیق سب تو پہلا ایمان ابو بکر لے آئے گا بولو کون بولو بولو کون ایمان نہ دسو جدو نبی پاک آسمان تے گئے نے علی ہے سن کے نہیں بولو عثمان عمر ہے سن کے نہیں اللہ فرمان دے نے ابو بکر تیرے تے ایمان لے آئے گا اچھا دل چڑھیا لاہوریو ابو جال ملیا میرے نبی نو کہندا محمد صلی اللہ علیہ وسلم کوئی نبی تازی گل سناؤ آقا واقعہ میراج سنا دے نے تے آندا نوی گل کر دیتی کنی دیر دے اندر آقا فرماندے نے لیلم من المسجد الحرام رات کو جی سے اندر آندا اگر میں 5-10 بندے لے کے آواں یہ ہوئی گل دوبارہ کرے گا انجی تے میرے نبی دی اکھاں جنسو آ گئے آقا فرماندے نے ابو جہل جنی بار بھی آئے گا گل پوچھے گا گل اکو ہوئے گی کیونکہ آمینہ دے لال نے کدی جھوٹ نہیں بولے صلی اللہ علیہ وسلم ابو جہل بندے کٹھے کیتے چودھری پنج لیا آندا جی گل سناؤ دوبارہ آقا گل سنا رہے ہیں آندا گل تے اوہی ہے جڑی پہلو سنائی ہے گل چ کیویں فرق ہوندا او دی ایک کلڑی جان سی او دا دشمن سارا جہان سی پر گل سچی تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا گل سن لئی نے آقا چلے گئے تے ہسن لگ پیا اپنے بندے نو کہندا اج موقع آیا جے انہیں کیا کہا دا انداز جوڑی ٹوٹ جائے گی کیڑی من النبیین والصدیقین جیڑیاں جوڑیاں رب جوڑے وہ ٹوٹ دیاں بولو ٹوٹ دیاں نہیں ٹوٹ دیاں انہیں بندے نہ لے نے سدھا میرے ابو بکر دے بوئے تے گیا بولو کدے بوئے تے کدے بوئے تے بولو جھوٹ تے نہیں بول دے وے لیا جے مسجد بیٹھے ہو ساتھی آندے نے دما دم مست کلندر علی دا اوے ابو جہل بھی پتا سی نبی دی تصدیق کرنی ہے تے کنڈا ابو بکر دا کھڑکا پتا سی ابو جہل بھی میرے نبی نے اعلان توحید کیتا گل چ کپڑا پا کے وٹ چاڑیا جا کتاب اٹھا کے وہاں نس کے جا کے دروازہ لوکاں نے علی دا کھڑکایا عمر عثمان دا کھڑکایا کہ ابو بکر دا کھڑکایا ابو بکر دا کھڑکایا اور مسجد خطیب تے امام تے پریشانی آئے
لوکی سب تو پہلا او دا دروازہ کھڑکاندے نے جڑا خطیب دے سب تو زیادہ قریب ہوتا ہے، مخالفہ دا بوا نہیں کھڑکاندے۔ عثمان بھی پیار کرنے والے، علی بھی پیار کرنے والے، عثمان عمر بھی پیار کرنے والے، یہ بھی جانا واردے سن، پر ابو بکر دے کیا کہنے؟ ابو بکر دا دروازہ کھڑکیا، ابو بکر باہر آئے نے، جناب ابو بکر نے کیا صبح صبح دا ٹائم ہے، آندھے نے آئے ابو جار میرے دروازے تے کیویں آیا، آندھے نے کہ مسئلہ پوچھنا آیا، ابو بکر آندھے نے میرے کو پوچھنا آئے ہو، جاؤ مسئلہ پوچھنا جیتے محمد دے کو لو پوچھو نا، آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دا کنڈا کھڑکاؤ، آندھے نے تیرے نبی مسئلہ بیان کیتا اوہی پوچھنا ہے، اے دسو جی کی مسئلہ ہے؟ ابو بکر ایک گلتے دسنا، اے زمین تو لے کے پہلے آسمان دا کنا سفر ہے؟ ابو بکر فرماندے نے 500 سال دا، آندھا پہلے تو دوجے دا کنا ہے؟ فرمایا 500 سال دا، آندھا دوجے تو تیجے دا کنا ہے؟ 500 سال دا، آندھا 7 آسمان نے 3500 سال دا سفر ہے۔ لاہوریو رب دا واسطہ دے کے کہواں اس گالوں اپنے دل تے لے کے لے جاؤ تاکہ تسی کہہ سکو کہ نبی دے بعد ابو بکر دا نمبر ہے، ابو بکر دا ایمان اللہ ہے۔ 3500 سال دا سفر ہے، ابو بکر ایک گل دسنا، اگر کوئی بندہ کہے رات دے میں کچھ حصے دے اندر ہو کے آیا ہوا، ابو بکر تو مان لوے گا، وہ ابو بکر میں تیرے ایمان تو صدقے جاواں۔ حضرت ابو بکر فرماندے نے جے تینوں عام بندے نے کیا او دے تو ود کے جھوٹا کوئی نہیں، جے آمینہ دے لال نے کیا تے محمد تو ود کے سچا کوئی نہیں، آمینہ دے لال تو ود کے سچا کوئی نہیں۔ قرآن دا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ فرمایا جے تینوں میرے نبی نے کیا پھر میں تصدیق کرنا، آمینہ دے لال نے جو کیا سچ کیا ہے۔ اور ایمان نہ دسیا جے نبی پاک آسمان تے راتی ہو کے آئے نے، کیا ابو بکر نو پتا سی؟ اچھی بولو، ایمان ہوئے تے انج دا، ایمان ہوئے تے انج دا، آندھے نے میں گواہی دینا، اے شرمندہ گٹو گیا، آندھا آیا سا جوڑی توڑن، اے داتے ہور بھی ایمان تو آدھ گیا۔ حافظ ابن کثیر رحمت اللہ لکھیا ابو بکر فرماندے نے نبی پاک دے بارے کہہ رہے آسمان تے گئے میں نو پتہ ہی نہیں، پوچھاتے صحیح تے حافظ ابن کثیر فرماندے نے ادھر ابو بکر ٹریا ادھر عثمانہ تو جبریل ٹر پہ آئے، کہو سبحان اللہ، جبریل ٹر پہ آئے۔ مولانا عبدالمجید سودروی رحمت اللہ علیہ نے ضیائے حدیث اندر لکھے ہیں ابو بکر پہنچے میرے آقا کل، آقا دی اکھاں دے اندر سجاری نے آکے اندے نے سونیا ایک گل سنانی ہے جے اجازت دے ہو۔ آقا فرماندے نے چپ ہو جا، پھر ہم نے سونیا گل بڑی سنوالی ہے، فرمایا چپ ہو جا، تھوڑی دیر بیٹھے رہے، پھر تیجی ورا پوچھ دے نے تے آقا فرماندے نے ابو بکر تیریا کیویں سنا، جیڑا کام تو کر کے آیا تیرے تو پہلا منو ساری گل جبریل دس گیا ہے، ساری گل جبریل دس گیا ہے۔ اور سن آج تک ابو بکر سا آجی عبدالرزاق سا گل سنوا لیجئے، آج تک ابو بکر سا اللہ نو گواہی دینا اینا پسند آیا، اللہ نے تینوں ابو بکر تو ابو بکر صدیق بنا دیتا ہے۔ تو اللہ تبادہ مستقل اندر علی دا پہلا نمبر، ایمان نہ بولو پہلا نمبر کدھا بولو، ایک ایک گل میری ذہن چ رکھو ذرا، جے پیڑ پہ جائے کھل کے بیان کرو۔ اللہ دی قسم نبی دی صداقت دی گواہی دین اندر بھی ابو بکر دا پہلا نمبر ہے، اگر جے میں نیکیاں چ وینا تے نیکیاں چ بھی ابو بکر دا ہی نمبر ہے۔
اج مجمع لگیا صحابہ دا جگہ دے پیر علیہ السلام بیٹھے نے تے آقا فرماندے نے منو ایک گل تے دسو سارے بیٹھے نے تے میرے آقا سوال کر دے نے تے سارے دے سارے بیٹھے نے آقا فرماندے نے نیکی دے کام کون حضرت ابو ہریرہ بیان فرماندے نے آندے نے نبی پاک نے فرمایا من اصبح منکم اليوم صائما دسو تواڈے ساریاں وچوں اج نفلی روزہ کنے رکھے آئے تے ساریاں وچوں ہاتھ کھڑا کیتا تے میرے ابو بکر نے کھڑا کیتا ہے ابو بکر نے ہاتھ کھڑا کیتا پھر آقا فرماندے نے من اصبح سنو ذرا قال من تبع منکم اليوم جنازتن دسو تواڈے وچوں اج کسے دا جنازہ کنے پڑھیا ہے فرمایا قال ابو بکر صدیق دا ہاتھ کھڑا ہویا ہے آقا پھر سوال کر دے نے قال فمن اطعم منکم اليوم مسکینا تواڈے وچوں اج کسے مسکین نو کھانا کنے کھلایا ہے قال ابو بکر دا ہاتھ کھڑا ہویا پھر میرے آقا فرماندے نے سنو ذرا قال وقال تو جو فرمانا ومن عاد منکم اليوم مریضا تواڈے وچوں اج کسے مریضی بیمار پرسی کنے کیتی ہے قال ابو بکر دا ہاتھ کھڑا ہویا آقا فرماندے نے ابو بکر چار کام تو کر کے آیا ہے جنت دے 8 دروازیاں دے کھلن دی گارنٹی میں دے رہا ہوں نیکی جو ابو بکر دا پہلا نمبر ہے اور میرے آقا فرماندے نے جنتی جنت جان گے جانا جے ایڈی ٹھلی انشاءاللہ تو ہوا کا بارڈر نہیں ٹپنا ہے جانا نا انشاءاللہ کہو انشاءاللہ جنہیں جانا سجاد چکے کہو انشاءاللہ انشاءاللہ جاواں گے اور اللہ دی قسم میرا ایمان ہے باوضو ممبر رسول دے بیٹھا میرا ایمان ہے 100 نہیں کروڑ فیصد میرا ایمان ہے جو میں آج کٹھے بیٹھے ہو نا ایک وقت آئے گا انجی تسی اللہ دا دیدار بھی کرو گے تو میرے محبوب دا دیدار بھی کرو گے انشاءاللہ فرمایا جہاد کرنے والا جنت جائے گا باب الجہاد نماز والا باب الصلاۃ روزے والا باب الریحان اے جنت اندر جان گے سارے جان گے آقا فرماندے نے کوئی ایسے بھی خوش نصیب نے جنہاں نو جنت 8 دروازیاں وچوں آواز آئے گی 8 دروازیاں چوں ابو بکر آندے نے سونے او کیڑے لوگ ہون گے آقا فرماندے نے انہاں دا پتہ نہیں پر اینی گل ضرور ہے انہاں چوں میرا ابو بکر ضرور ہوئے گا میرا ابو بکر ضرور ہوئے گا میں سلام کرنا حاجی عبدالرزاق صاحب ایتھوں دی انتظامیہ حذیفانو جنہاں اس مسجد دا نام ابو بکر رکھے اللہ کی قسم جتے ابو بکر جنت جائے گا تہاڈا پسندیدہ نام مسجد ابو بکر صدیق انشاءاللہ تسی بھی نال ہی جاؤ گے بڑا پیارا نام جے اور نبی پاک فرماندے نے جنت 8 دروازہ جو استقبال ہوئے گا اونا چو میرا ابو بکر ضرور ہوئے گا اور ویکھو نا کتے کتے ابو بکر ہے اور آخر اندر جڑی گل کرنا چاہنا اللہ نے اپنے قرآن اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم کافر بڑے پریشان نے کافرہ نے پروگرام بنا لیا کہ انج کرو معاذ اللہ محمد نو قتل ہی کر دیو کامی مکے اللہ اکبر قرآن کی اندر وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ
اللہ فرماندے نے سونے انج کر مکہ چھڑ کے مدینے تشریف لے جاؤ آقا جی مدینے چلے جاؤ اللہ جدوں میں تیرے کول سمانا تے آیا اللہ مینوں لین واسطے جبریل آیا اللہ میں کلے نے جانا فرمایا سونے کلے نہیں جانا جدوں میں اپنے کول بلایا او تو میں نال ساتھی تیرے بوئے تے کلے ہے اج جنے نال جانا اونے تیرے بوئے تے نہیں آنا سونے تسی او دے بوئے تے چلے جاؤ اللہ کی دے دروازے تے فرمایا قال ابو بکر علی احسن کے نہیں اچھی بولو رضی اللہ تعالیٰ عمر احسن عثمان احسن اللہ نے نا کدہ پیش کیتا ہے تو پہلا نمبر کدہ نبی نے کنڈی کھڑکا دی تھی میرے آقا نے آئی دروازہ کھولے نا ابو بکر نے تو ابو بکر دی خوشی دی انتہا ہی کوئی اور کسے دے دروازے تے مولانا عبدالرشید مجاد آبادی ٹور جان وہ اندھا میں کڈا خوش نصیب کسے دے دروازے تے مراد علیہ السلام حافظ محمد مصطفیٰ صادق صاحب چلے جان کہندہ میں خوش نصیب کسے دے دروازے تے شیخ القرآن گئے کسے دے دروازے تے مراد علیہ السلام گئے وہ اندھا میں بڑا خوش نصیب تے جی دے دروازے تے آمینہ دا لال آیا بولو یا رسول اللہ میرے دروازے تے فرمایا میں نہیں آیا مینوں کسی نے کہلیا سبحان اللہ کہو ذرا اپنے اندر نا سنن دا جذبہ پیدا کریا کرو گل نوٹ کریا کرو آپ نہیں آیا کسے کہلیا آقا کنے کہلیا تے میں کہا آقا فرمان دے ان کے پتہ کنے کہلیا ہی الحمدللہ رب العالمین او منو کنے کہلیا تبارک اللذی بیدیہ الملک وہو علا کل شیئن قدیر اچھا سونے اکی میں آئے ہو فرمایا مکے تو مدینے ہجر کر کے جا تے ابو بکر تو چلنا میرے نال آقا فرما دینے سونیا میں نال جانا ہے فرمایا ہاں تو نال جانا ہے تے نال میرے آقا فرما دینے میں اپنی مرضی نال نہیں کھڑ لگا اللہ دی مرضی نال کھڑ لگا میں نو رب لے کے ابو بکر نو نال لے جا امی عائشہ فرما دیا نے میرے ابو بکر دی اکھا جھنسو آگئے جان دینے یا رسول اللہ میرا رب نے نا لیا نا لے کے کیا آقا فرما دینے ابو بکر اللہ نے تیرا نا لے کے کیا ابو بکر نو نا لے جا بولو پہلا نمبر کی دا بولو ابو بکر دا آقا نا لے گئے مکیہ لے اندھلے ابو بکر کدھر فرمایا میں سفر سے چلے نال کہوں نہیں کیسا جواب دیتا ہے کیسا سنا رہا تے سونا آندھے نے نال پتہ کہوں نے اے منو سیدھا رستہ وہاں آیا سبحان اللہ سیدھا رستہ وہاں آیا آقا نال لے چل دیا غار اندر پہنچے 3 دن اتھے نہیں رہے اللہ تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار لا تحزن ان اللہ معنا جدو کافران پیچھے ویکھے سراقہ بن مالک نے ویکھے آقا پیچھے دشمن آ رہے ہیں تے آقا ابو بکر دے سینے تیاترہ کے فرمان دینے ڈرن دی لوڑ نہیں اسی دو نہیں ساڑھے نال تیجا اللہ ہے نبی سفر جی جائے ابو بکر نال آقا مکیوں مدینے جائیں ابو بکر نال جی آقا مسلح تے ہون ابو بکر نال جی آقا افطاری کرن ابو بکر نال سیری کرن نال سفر چنال حضر چنال اچھی بولو اج روزے چوی بولو تو انہا پہلا نمبر علی دا علی تو روزہ بھی نہیں ملیا روزے آلے نو کہنا کہ پہلے نمبر ہونا دا نہیں میں تو مدینہ منورہ گیا ایک مرید کے رہا میں بندہ مل پیا ہوتے وہ بندہ سمجھ دو نا اجنا ایک برا حال ہویا پیا
वे लो जिन्हां सीनियां च अबू बकर दी सदाकत नहीं, उमर दी अदालत नहीं, उस्मान दा हया नहीं, अली दी शुजात नहीं, अम्मी आयशा दे दुपट्टे दा अदब नहीं। वे लो रब ने की हाल कीता, सीने भी उन्हां दे ते बोलो छितर भी। और डरिया ना करो, सीने भी उन्हां दे छितर भी उन्हां दे, हालात उन्हां दे वेख लो। और नबी दे नवासियां ने आजादी कीती होवे तुहानू सुकून रब किवें दे सकेगा? शहीद भी ओनू कीता जे जिहड़ा नबी दी जुल्फां रखे जे, जिहदे होठ नबी चुमे, ओदे ते ज़्यादती करके सुकून किवें आ सकदा? तुहाडे चेहरे ते रौनक किवें आ सकदी है? जिथे देखो अबू बकर नाल ने। और अबू बकर कौन है? हजरत अली निकले, अबू बकर निकले, सामने एक बच्चा खेडन दिया। अबू बकर ने नहीं वेख्या कपड़े गंदे ने, घट्टा चुक के सीने ला के तो चुमन लग पे। अली फरमांदे ने अबू बकर ये की है? ये कौन है? खुश नसीब जो तू ही चुमन दे हो। फरमाया ये मैनू नहीं पता बच्चा किदा, मैं एक दिन इंज ही वेख्या सी, नबी पाक मेरे नाल सन, आका नू चुमन लग पे। मैं कहा या रसूल अल्लाह कौन है? फरमाया ये नहीं पता किदा पुत्र है, पर मेरे हुसैन दे नाल खेडदा, मेरे हुसैन नाल खेडदा। और जिदे दोस्तां दी रसूलुल्लाह कदर करन, उसा मैदान करबला दे अंदर उन्होंने शहीद कीता। हाय हाय हाय, गल मुकदी मुकावा, हर मौके ते अबू बकर नाल है। जग्गा दे पीर अली सलाम फरमांदे ने दुनिया दे आखिरी वक्त है, आका फरमांदे ने लोगो मैं सारी दुनिया दे कर्जे एहसान ला दिते ने सवाए अबू बकर दे। सवाए बोलो, सवाए अबू बकर। अच्छा हिजरत करके ना आका मक्के तो मदीने गए, एक आंदा वेख्या ही अली दी शान। मैं क्या किवें याद आई तेनू अज? आंदा नबी पाक गए अपने बिस्तर ते अली नू सुवाया। मैं क्या फिर? आंदा जिन्हों नबी दा बिस्तर मिले अली शान वाला। मैं क्या जेड़ा अली दा मुनकर काफर, बोलो अली दा मुनकर, बोलो बोलो अली दा मुनकर, जेड़ा अली नू जंती ना मनने ओ भी काफिर, जेड़ा अली नू वली ना मनने ओ भी काफर, जेड़ा जंती अली नू नेक ना मनने ओ भी काफर। मैं क्या मवी आना तू भी कह, जेड़ा अबू बकर नू ना मनने ओ भी तू भी कहना, इख्तलाफ मुक जाएंगे। गल सुन, आंदा अली नबी दे बिस्तर ते सोता है। मैं क्या जेड़ा एक रात सोता है ओदी शान मानना ते जिदी गोद विच बिस्तर वाला सुता है। क्यों जी? गार दे अंदर अबू बकर दी गोद च सिर किदा सी? उच्ची बोलो किदा सी? ओए अली बिस्तर अली एक रात नबी दे बिस्तर ते सोवे ते अली शान वाला। अम्मी आयशा दी क्यों नहीं शान मानदा जिहड़ी 9 साल नबी दे बिस्तर ते सुती है? अली नू मनना ते अम्मी आयशा दे बारे भौंकदे हो। और 10 साल नबी दी खिदमत हजरत अनस बिन मालिक ने कीती है। हजरत अनस फरमांदे ने मैं छड़ के चला गया ना, जदों आका ने मैनू भेज दिता, एक दिन नबी पाक मैनू मिलन आए ते आका दे चेहरे ते पसीना आया सी, मैं रुमाल पेश किया, कहने लगा आका ने पसीना पूंछ के रुमाल मैनू दे दिता। मेरे घर मेहमान आए, मैं रुमाल च रोटियां वलेट के मेहमानां दे अगे रखियां, वो मेहमान रुमाल मैला वेख के पीछे कर दिता। आंदे ने रुमाल चुकया ते बल दी तनूरी विच सुट दिता। किथे? उची बोलो किथे? बल दी तनूरी। सुनो, अनस फरमांदे रुमाल सुटिया, मेहमान खाना खान लगे, जान लगे, ए दरवाजा इधर तनूरी एक मेहमान वेंदा, रुमाल चिखा दे अंदर अग दे अंदर चमका पिया मारदा। सारे वापस आ गए। हजरत अनस ने रुमाल कढ़िया, वलेट के जेब च पा लिया। आदर अनस अग दा काम है, बोलो पता जे कि नहीं? तो किसी ने अग च बहा के बहाई है, अग दा काम है। उच्ची बोलो। साड़ना रुमाल सुटिया, इनू अग ही नहीं लगी। कह लगे नबी पाक आए सन एक दिन, आपने पसीना पूंजिया सी। आखो मैं अगली गल करा, एक बार उच्ची सुभान अल्लाह कहो, अगली गल बड़ी प्यारी है, फिर कहो सुभान अल्लाह।
جے ایمان تازہ نا میری گل سن کے تے سجا ہاتھ چک کے سبحان اللہ کہہ دیا جے سن لو پہلو گل سن لو بھلیکھا کٹ دیا جنوں پسینہ لگے انہوں اگ نے نہیں ساڑیا جنوں نبی دا سینہ لگا انہوں اگ کیویں ساڑ سکدی ہے بولو اور جڑی 9 سال نبی دے بستر تے سوویں نبی دا سینہ لگے انہوں اگ کیویں ساڑ سکدی ہے مننا پوے گا ابو بکر بھی جنتی ہے اچھی بولو امی عائشہ بھی جے رب نے موقع دیتا دوبارہ امی عائشہ دی گل سناواں گا سنو ذرا جڑی گل کرن لگا ابو بکر نیکی چ بھی ہر معاملے چ نبی پاک نے فرمایا چندے دی لوڑ ہے کہا دی ہوں لگتا گھبرا گیا کہ مولوی صاحب کہڑے پاسے ٹر پے ہیں اللہ اکبر چندے دی لوڑ ہے واہ ابو بکر میں تیری محبت و صدقے جا ہائے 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 چندے دی لوڑ ہے تبوک دا موقع نبی پاک نے اعلان فرمایا حضرت عمر آئے وڈی پڑی پانڈنا ہی سیر تے رکھی ہے لے آکے نا تے میرے نبی دے قدمہ چ رکھ دیتی ہے قدمہ چ رکھ دیتی ہے اور منو یاد آیا عمر پتہ کون ہے حضرت عمر نو قبر چ اتاریا جا رہا ہے نا حضرت علی فرماندے حضرت ابن عباس فرماندے نے میرے سجے کندھے تے کسے ہاتھ رکھیا نالے روئی جاندا ہچکی بجی ہے تے نالے پیچھے کہہ رہا اللہ عمر دے اوتے انجی رحم کر انجی عمر دی کمر چمکا جویں دنیا تے نے تیریاں مسجداں چمکا دتیاں حضرت عمر نے تھوڑے وقت اپنے دورے کو پتہ جے کنیاں مسجداں بنائیاں نے پتہ کسے نو 4000 کنیاں اچھی بولو کنیاں ایک عمر تے مسجد 4000 تے تسی اینے ہو کے ایک مسجد نہیں بنا سکتے ہیں 4000 مسجداں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مال لے کے آئے تے گل سنو مار رکھ کے نا تے انج جناب عمر نا بہ گئے تے سامنے گلی سی تے بار بار انج ویکھن تھوڑی دیر پھر ویکھن ایک گلی جو ویکھن دے نے تے میرے محمد دی آنکھاں چوں آنسو نکلن دے تو ہی گل نو سمجھو ذرا دل لا کے سمجھو عمر ویکھ دے آمینہ دے نال دی اکھاں چوں آنسو نے آقا کیوں روئے اس گلی دے وچوں ابو بکر نے آنا تے عمر ویکھن دے نے نیکی دا ٹائم ہے ابو بکر اگے ہجرت دیواری آئی ابو بکر اگے معراج دیواری آئی تصدیق دیواری آئی ابو بکر اگے نوزے دیواری آئی ابو بکر اگے مسکینہ نو کھانا کھلان دیواری آئی ابو بکر اگے روزہ رکھن دیواری آئی ابو بکر اگے جنازے دیواری آئی ابو بکر اگے جیڑا نیکی دا کام میں ابو بکر اگے آج میں ویکھنا میں اینا مال دیتا ابو بکر کنا مال لے کے آؤں اللہ فرمان دے لے اولائک اللذی نمتحن اللہ قلوبہم للتقوی اللہ مالا نو نہیں ویندے اللہ توڑے خلوص نو ویندے نے اللہ توڑے پیار نو ویندے نے ادھر جناب ابو بکر آگئے ابو بکر آئے نے عمر وڈی پنڈ لے آئے نے ابو بکر نے چھوٹا جا رومال ہے او لے آکے میرے نبی دے ہاتھ تے رکھ دیتا ہے آقا فرماندے نے عمر کی لیا ہے عمر خوش ہو گیا نے سونیا ادھا لایا تے ادھا اچھی بولو ادھا لایا ادھا چھڑ آیا ابو بکر سن لیا سونیا ابو بکر آج عمر تیرا مقابلہ کرنا چاہتا ہے عمر کی لیا ہے سونے ادھا چھڑ آیا تے ادھا بولو میرے نال ادھا پھر تیجی بار پوچھا عمر کی لیا ہے آقا ادھا چھڑ آیا ادھا ابو بکر تم ہی دس یہ جملہ تو آگے زندگی جی سنیا نہیں ہوئے گا جڑا میں بولنے لگا زندگی کسی خطیب کو نہیں سنیا ہوئے گا تے جے ایمان تازہ ہے تو سن کے سبحان اللہ کہہ دیا جائے عمر کی لیا ہے سونے آدھا چھڑ آدھا لے ابو بکر تون دس
سونے تسا لیاؤن دا کیا سی چھڈن دا کیا ہی نہیں سونے تسی لیاؤن دا کیا چھڈن دا کیا نہیں اللہ ذوالجلال دی قسم ہے آقا تسا کہ جو وے او لے آؤ آقا میں گھر گیا جھاڑو پھڑ لیا ذرا رمال دی گنڈ تے کھولو آقا ایک سوئی سی کنڈا کڈن والی او بھی لے آ کے مال تے رکھ کے اللہ دے نبی جی تواڈے اشاریاں تے قربان کر دیتی ہے آقا فرماندے نے کوئی شے نہیں چھڑ کے آیا آقا گھر پتہ کی چھڑ کے آیا اللہ تو دے نبی دی محبت چھڑایا ہوا لفظ ہی رب نے پسند آئے نے فرمایا جی اللہ تو دے رسول دی محبت چھڑ کے آیا آسمان تو آواز آئی پھر ابو بکر تی تیری ہوئے گی تے بیوی محمد ہی ہوئے گی یہ محبت ہی گل ہے یہ پیار دی گل ہے ہائے ہائے حضرت عمر رون لگ پہ ایک دن امی عائشہ فرما دیا نے نبی پاک نے اماں جی نے گوچ سیر رکھیا امی جی ایک دو تین گنتی گنن لگ پئیاں آقا فرماندے نے عائشہ کی گنن دی سونے ستارے گنن دے نے ستارے گنن دے فرمایا گن لے نہیں آقا کنے دن ہو گئے گنے ہی نہیں جاندے ہے ہی اننے نے آقا فرماندے نے ستارے کو نہیں گن سکدا سونے جی کہ نیکیاں بھی ہیں جڑیاں گنیاں نہ جان آقا فرماندے نے میرے عمر دیاں میرے عمر دیاں نیکیاں دی گنتی امی چوپ ہو گئی آقا فرماندے تم پتہ کیوں چوپ ہوئی ہیں تیرے ذہن چ ہونا ہے کہ میرے ابو بکر دا نام آئے گا سن عمر دیاں عمر پر دیا نیکیاں ایک پاسے تیرے ابو دی غار والی نیکی ایک پاسے غار والی نیکی ایک پاسے ایک دن عمر ٹور گیا ہاتھ مار کے آندے نے عمر ابو بکر جننے پیسے کہنا میں دے دینا ساریاں نیکیاں للہ صرف پھر منو غار والی نیکی دے دے ابو بکر آندے نے یہ تے میرے تے رب دا فضل ہویا رب دا فضل ہویا اور گل مک دی مقام چونکہ جمعہ بھی لیٹ شروع ہویا کچھ انتظام سی صرف 5 منٹ دے دیو اللہ واسطے کہ مکا دیا سنو ذرا گل بڑی پیاری ہے حضرت عمر کیا جو رضی اللہ تعالی عنہ مسجد نبوی بیٹھے نے تے اپنے آپ نو مخاطب ہو کے آندے نے انج ہاتھ رکھ کے نا سینے تے آندے نے عمر زندگی مکدی جا رہی ہے کوئی انج دا کام کر اللہ تیرے تے راضی ہو جائے کیسا عمر جنہوں 52 دفعہ میرے نبی نے جنت دی ضمانت دی وہ عمر کہہ رہا ہے رو رہے نے مسجد نبوی اندر اپنی آبرو کہنے نے عمر زندگی مکدی جا رہی ہے انج دا کام کر جا اللہ راضی ہو جائے تے کہنے کے کرنا کی ہے ذہن خیال آیا ہاں او ایک مائی ہے فلاں محلے او دی تھی کوئی نہیں پتر کوئی نہیں چل عمر فجر دی نماز پڑھ کے نا سویرے مائی دے گھر جایا کر کڑا پانی دا بھر دیا کر او دے گھر جھاڑو دے دیا کر ہو سکتا اللہ تیری نیکی نجات دا ذریعہ بنا دے اسی کدی سکے پیو دے بارے ہو جا پروگرام نہیں بنایا کدی سکی ماں دے بارے ہو جا پروگرام نہیں بنایا ماں پہ کدھر رو رہے نے ائی کہ ابا جی 8 دن میرا رہا کرو 8 دن بڑے بھرا چل جایا کرو باپ دے دل تے کی گزردی ہوگی وہ تو گھنٹہ باہر جائے تے تیرے باپ نو نیند نہ آوے تیری ماں نو نیند نہ آوے تے تو آنا ابو جی بھرا دے گھر بھی رہا کرو ہائے ہائے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فیصلہ کر لیا فجر دی نماز پڑھا کے میں مائی دے کر جانا لاہوریو رب دا واسطہ جے اپنے واسطے جیوندے ہو کسے واسطے جیا کرو اللہ بڑیاں عزتاں دیندا جے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جدوں میں معراج دی رات آسمان تے گیا میں بنی اسرائیل دی ایک بدکارا کنجری عورت نو جنت ویکھیا صحابہ کہنے لگے یا رسول اللہ نالے کنجری بدکارا نالے جنت پہنچ گئی ہے فرمایا پتہ نہیں اج بھی زنا دی نیت تے پہنچی ہے رستے دے اندر انہوں پیاس لگ دی ہے پانی پیندی ہے تھوڑا جا اگے جم دی ہے
کتے دا بچہ زمین چٹ رہا پیچھے جمدی ہے جتی دے پولے پانی لے آندی ہے پانی لے آ کے اس کتے دے بچے نو پھیلاندی ہے آسمانہ تو آواز آندی ہے مولانا محمد شریف الہبادی رحمت اللہ علیہ ولی کامل نے کہنا جدوں نے کتے دے بچے نو پانی پھیلایا اللہ فرماندے نے بی بی تو کنجری ہو کے رحم کر سکنی ہے میں رحمان ہو کے نہیں کر سکدا جا میں تیرے غلام معاف کر دیتے ہیں تینوں اپنی جنت عطا کر دیتی ہے جناب عمر فجر دی نماز پڑھ کے مائی دے کر چلے گئے لاہوریو رب دا واسطہ جے گل سنن والی جے جدو اما دے کر دا کنڈا کڑکایا اما پوچھ دیئے من دا قلباو کون فرمایا آنا عمر اما جی میں عمر بن خطاب آیا اما خوش ہو جم دیئے آئے میرے نصیب آج میرے بوے تے عمر آئے نے آج 26.5 لاکھ مربع میل حکمران آیا آج وہ آیا جنہوں نبی پاک نے رب کو لو منگ کے لے آئے اما دروازہ کھول دیئے تے عمر دیکھا جمدر خوشی دے انسونے آؤ عمر کی میں آئے ہو حضرت عمر فرماندے نے اما جی میرا دل کردہ میں تو آڑے کر دیا صفائیہ کرا کڑا پانی دا پر دیا عمر 10 دینے مائی دیا چیخا نکل جم دیا نے اما روئی جا رہی ہے روندیا جدو ویکھیا جناب عمر فرماندے نے اما جی کیا تو آڑا میرا پروگرام میرا پسند نہیں آیا میرے کو خدمت نہیں کرانے چمدے توجہ حضرت عمر نو مائی کہن دیئے پتر تیرے ارادے ٹھیک نے پر آن اندر تو بڑی دیر کر دیتی ہے کنے مہینے ہو گئے نے ایک میرے بوے تے ہمدہ پانی بھی پر کے دے جمدہ لال پیسے بھی دے جمدہ صفائیاں بھی کر جمدہ اما جانو کون ہے فرمایا اللہ دی قسم ہے تو نا دی گل کرنا جدو دا آمدہ میں آج تک او دا چیرہ بھی نہیں ویکھیا حضرت عمر بھی رون لگ پہ میں نبی پاک دا سورا لگنا ایک کون ہے جڑا میرے تو کے سبقت لے جمدہ اچھا اما جی کل میں چیتی آوانا تحجد دی نماز پڑھ کے حضرت عمر گئے نے جہاں مائی دے کر دی کنڈی کھڑکم دے نے اما پوچھ دیئے کون اما جی میں عمر آیا اما رو کے جواب دین دیئے عمر واپس ٹر جا نیکی کرنے والا کر کے چلا گیا ہے عمر نیکی کرنے والا کر کے چلا گیا ہے آئے میرا عمر واپس روندہ آیا تیسرا دن آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سبقت لینا چاہتے ہیں سابقون الاولون من المہاجرین والانصار حضرت عمر شادی نماز پڑھ دے نماز پڑھ کے لاہوری مسجد بیٹھے رہے ادھی رات ٹل دیئے تے جناب عمر مائی دے کر ول ٹر پیندے نے اجے مائی دے کر دے قریب گئے نے تے ویکھیا مائی دے کرو ایک نوجوان نکلے جنہیں چہرہ چھپایا تے جلدی نال سجے پاسے ٹر پیا میرا عمر رو پیا جا کے بازو پھڑ دے نے آندے نے 3 دن ہو گئے نے عمر تو سبقت لے جانا ہے اللہ دا واسطہ ہی اپنا چہرہ تے بخانا حضرت عمر اگے ود دے نے انج کپڑا پیشا کر دے نے تے کون ہے جناب ابو بکر صدیق نکلے نے حضرت ابو بکر نکلے نے کہنے لگے امیر المومنین اے پہ کی کر دے ہو اما وڈیری تسی امیر المومنین کسے خادم نو بھیج دے فرمایا خادم آندا اجر اونوں ملنا سی اے میں کیتا تے اجر اللہ ابو بکر نو دے گا تسی آندے ابو بکر دا نمبر مائی دے کر دیا صفائی ابو بکر کر رہے ہیں حضرت عمر خلیفہ بن گئے ابو بکر دنیا تو چلے امیر المومنین بنن دے بعد حضرت عمر کہنے لگے میرا دل کرتا مارے آیا دی خبر لوا کھانا لال لیا سواری دے بیٹھ کے نا تے ٹور پہ ایک غلام کہنے لگا امیر المومنین تے مائی رہندی ایک اکھا تو نبی نہیں ہے اٹھ نہیں سکتی انہوں لوگ کھانا کھلاندے نے وہ کھانا نہیں کھاندی وہ صرف ابو بکر دے تو کھانا کھاندی پتہ نہیں ابو بکر کیویں کھلاندے نے حضرت عمر کہندے نے بولیا جے نا میں کھانا کھواواں گا ہائے گئے دسترخوان جو روٹی کڈی روٹی کڈ کے نا سالن لا کے تو مائی دے منہ چ برکی پا دی
जदों बुरकी पाई ते अम्मा रोटी खान दी बजाए बुरकी बाहर सुट दी ते आंदी है इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। उमर दूजी बुरकी तीजी पांदे ने माई बाहर सुट देंदी है। आंदे ने अम्मा की गल है क्यों कह अन्ना लिल्ला पढ़ रही है? आंदी वे इंज लगदा जिवें अबू बकर फौत हो गए ने, अबू बकर दुनिया तो चले गए ने। आंदे ने कोई बोलिया नहीं। अम्मा तेनू किवें पता अबू बकर फौत हो गए ने? लाहौरियों गल सुन वाली है। अम्मा कह लगी वे बच्चिया वे मेरे बेटे रोटी खिलान वाले अल्लाह ने तेनू अजर देना। मैं तां कह रही हाँ अबू बकर फौत हो गए ने, तू भी रोटी खवाई है, अबू बकर भी खवांदा। अबू बकर नू पता सी मेरे मुंह विच दंद कोई नहीं, अबू बकर नू पता सी मेरे मुंह विच दंद कोई नहीं। पहले बुरकी अपने मुंह विच पांदा, चित के बरी करके फिर मेरे मुंह विच पांदा। अज बुरकी साबित आ गई है, मैनू पता लग्या रोटी खवान वाला अबू बकर नहीं है। क्यों ना दुनिया अबू बकर को याद करे, रज़ी अल्लाह ताला अन्हो। और मेरे नबी ने से वास्ते क्या सी अबू बकर तू हर जगह ते पहल की। अबू बकर दा मन ही है हर नेकी दी पहल करने वाला। फरमाया अबू बकर तू एहो जा काम कर दिता है जिदा तेनू क़यामत तक सवाब मिलना। इधर मेरे वाल देखो, तू जो मेरे वाल अबू बकर तू एहो जा काम कीता जिदा तेनू क़यामत तक सवाब मिलना। यार सुनाओ की फरमाया सब तो पहला कलमा तू पढ़िया, क़यामत तक जिन्हें कलमा पढ़ते रहणगे तेनू सवाब मिलता रहेगा। सवाब जेड़ा भी पहल करेगा नेकी अंदर, अबू बकर ने पहल की थी ते क़यामत तक सवाब मिलता रहेगा। इस वास्ते नबी पाक ने फरमाया मम बना लिल्लाहि मस्जिदन बनल्लाहु लहु बैतन फिल जन्नह। जेड़ा रब दा घर बनाएगा ओदा घर अल्लाह जन्नत च बनाएगा। की ख्याल है? अल्लाह जन्नत च बनाएगा। देखो माशाअल्लाह आज अबू बकर सिद्दीक दी मोहब्बत और फड़ो माशाअल्लाह 5000 रुपया। अल्लाह अकबर ए है प्यार। और माल ते होन जाने शायब लोग माल घुट के बैठे ने हैं ते जो मरदे ने ना ते जेड़ा सब तो पुत्र बहुता प्यार करदा ना वो अब्बे दी जेब भी फोलदा पे। कड्डो अब्बे दा मोबाइल ते अब्बे दे पैसे कट के रखो। अल्लाह दी कसम जेड़ा दे जाना वही काम होना। अल्लाह अकबर माशाअल्लाह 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 माशाअल्लाह। अब देखो ना कैसी दीन दे नाल मोहब्बत है, कैसा प्यार है। या अल्लाह ये तेरे नाम की हया करके उठे ने, अल्लाह इन्हां दी इज्जत च बरकत पा दे। या अल्लाह इन्हां दे दोनों जहान बेहतर कर दे। अल्लाह इन्हां दी दुआवां च कबूलियत पैदा कर दे। या अल्लाह ये जदों भी हाथ चुकन हाथ थले बाद चो जान रहमत के दरवाजे पहले खोल। अल्लाह अकबर अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। यह अल्लाह की रहमत देखो ना कि अल्लाह के घर नबी इस्लाम ने फरमाया तो मस्जिद बड़ी वड्डी है माशाअल्लाह अबू बकर मस्जिद। आपने फरमाया कुछ चिड़िया दे आलने जिन्ना भी रब का घर बनाएगा ना अल्लाह का घर भी जन्नत च बनाएगा। अगले दिन एक बंदे ने गल सुनाई, कहने लगा मैं कबरा काटना। की करना? कबरा काटना। तुम पैसे कर लो मैं गल सुना। बीबियां मावा भैन भी आई ने माशाअल्लाह। बीबियां हर जगह से सबकत लै जांदियां ने। मस्जिद की तमीर अंदर बीबियां हिस्सा पांदियां ने। कोई मेरी भैन कांटा, कोई कोका, कोई टापस ला के भेजे, इंशाअल्लाह अल्लाह जन्नत दे ज़ेवर देगा माशाअल्लाह। साडे भाई अब्दुल मीर साहब रायवेड़ तो माशाअल्लाह वीडियो बनाने आए ने। अल्लाह ने उम्र च बरकत फरमाए। उन्हें भी माशाअल्लाह 100 दिता। कह लगा मैं कबरा काटना, मेरे को बंदे आए जी कबर काट दो। कह लगे मैं कबर कटन लगा, एक होर टोला आ गया, एक और कबर काट दो जी, 2 कबर करनिया। कह लगा मैं कबरा कट के ना एक कबर च लम्मे पिया। जिले मैं लम्मे पिया तो मैंने अज सेक चढ़िया थले, मैं एकदम डर के बाहर आ गया। मैं कहा ये की गल अज तक इंज नहीं होया। कह लगा मैं दूजी कबर च लम्मे पिया तो मैंने इन्ना सुकून होया, मेरा दिल करता मैं कबर च लम्मे पिया। आंदा मैं क्या मैं मुआसना करना जो कबर चो सेक निकली है ते आ जड़ी कबर है तो सुकून बड़ा। कह लगा मैयत पहली मैयत आई। आंदा मैं नहीं उन्होंने क्या क्या कबर है। मैं कहा जी दोवां चो जेड़ी मर्जी ला लो। कह लगे उन्हें वो पसंद की जिस चो सेक निकलिया।
कहने लगे जो मैयत रखी मैं कपड़ा चुक के वेख्या ना चेहरे ते रौनक। मैं कहा कौन है? पता लग्या जी ये फला फला बंदा ते सूद का कारोबार करता। वेख लो कबर ने की हाल किया, सूदी कारोबार कर। आंदा मैं डर गया कि जी कबर च इन्ना सेक है तो जो दब दिता जाएगा उदों की हाल हो। कह लगा जो दूजी मैयत आई मैं कपड़ा चुक के वेख्या एडी चिट्टी दाढ़ी एडी। कह लगा चेहरा चमक रहा। मैं पूछा बाबा जी कौन ने? उन्हें कहा जी इन्हों का यह नाम है जिथे मस्जिद बनती ते फ्री दिहाड़ियां लाते सन। इटो चुक के अंदर फिर जे किसी मस्जिद की रेत खिलरी है रेत कट्ठी कर दी। कह लगा मैं वेख्या मस्जिद के प्यार की वजह तो देखो रब ने कितना सुकून दे दिया। मेरे भाइयों ये बहुत बड़ा अजीम काम, कसम अल्लाह दी। पैसे देने औखे ने पर जेड़ा दे देंदा जे ना अजे दे के घर मगरों जाता है अल्लाह जन्नत कौन पहलो खोल दे। अल्लाह जन्नत कौन पहलो खोल दे। अल्लाह अकबर। आसफ रबानी साहब की मस्जिद जुमा पढ़ाया। मैं कहा जिन्हें रब को लाख रुपया लेना 1000 रुपया दो। वो आवाज आ रही बाहर स्पीकर चल रहे सन। एक बंदा टमाटर पिया वेचता ही बाहर टमाटर। वो आके ना मेरे कोल बह गया। आंदा जी 1000 रुपया देन लख मिलेगा तो जिन्हें को घट हो। मैं कहा किन्ने नहीं आंदा मैं तो हुण तक 985 वटे ने। मैं कहा यही दे दे अल्लाह तेरी नीयत नूं जानदा है। आंदा मैनूं लख नहीं चाहिए बस ये दुआ करो अल्लाह मैनूं उमरे ते बुला लवे। मैनूं अल्लाह अपने घर बुला ले। यकीन करो मैं उमरे ते गया माशाअल्लाह माशाअल्लाह। खान गुजर साहब का लिखो जी 1000 नाल पैसे बीबियां लवाए औरतां वालों माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। माशाअल्लाह 100 बोरा 100 तोड़ा सीमट का लिखो भाई दी 50 हैदर साहब के नाम दिया ते 50 अब्दुल गफूर साहब के नाम दिया 100 तोड़ा लिखो माशा। ऐ वेखे ना अल्लाह दा मोहब्बत। मेरा अल्लाह गल पा रहा सुनो जरा। अल्लाह जी दुआ करो अल्लाह मैनूं उमरे ते बुला ले। वो थोड़े देर गुजरे मैं उमरे ते चला गया। आखिरी जुमे ना मैं बैतुल्लाह की तीसरी मंजिल ते जुमा पढ़ने वास्ते बैठा। अल्लाह की कसम मैं बैतुल्लाह के अंदर अपनी जात वास्ते कोई दुआ नहीं की। मैं जिन्नियां दुआवां कीतियां ने सिर्फ उन्हां वास्ते कीतियां ने जेड़े दुनिया उत्ते मस्जिदां बनांदे। जिथे मैं जुमा पढ़ा जिन्ना जिन्ना चंदा दिता ना मैं एक एक मस्जिद का नाम लैके दुआ करता रहा। और जिथे भी दुआवां दे औकात ने हुण भी अलहमदुलिल्लाह रब तहज्जुद दा टाइम उठाए ना जो खुदा की कसम है कि नहीं या अल्लाह जेड़े तेरे घर दियां जरूरतां पूरियां करदे ने अल्लाह तो उन्हां दी जरूरतां पूरियां कर। अल्लाह इंज ना करन इंज ही करन देंदे रहन। मैं तीसरे जुमे उते आखिरी जुमा पढ़िया तो मैं दुआ पे करना हाँ रो रहा बह के। वो टमाटर वाला मेरे सज्जे पासे आके बह गया। मेरे हाल वेखी जाए मैं घबरा गया। मैं कहा पता नहीं कोई मुखालफ है बंदा इतने एडे आंदा मैनू पछाणिया नहीं जे। मैं कहा नहीं वो टमाटर वाला। मैं कहा टमाटर वाला केड़ा? वो आसफ रबानी साहब की मजे मैं 985 दिते। मैं कहा तेरा अल्लाह भला माशाअल्लाह देखो 5000 रुपया आया। मैं कहा तू किवें? आंदा तुसी जुमे च दुआ की रब ने हफ्तियां ते नहीं मेरा सूत्र ला दिता। मैं कहा किवें? आंदा मैं रायवेंड गया मोटरसाइकिल से चुंगी अमर सदूला रस्ता निकलदा रायवेंड नूं। आंदा मैं आ रहा उत्थे एक सैर से एक बच्ची रोवे पई छोटी जी बच्ची को 6-7 महीने की। कह लगा बच्ची रोवे पहलों मैं चुकन लगा फिर मैं डर गया मैं पुस्तक भजा दी। आंदा अगे आ तो बंदे इकट्ठे होए। मैं कहा खैर है। कह लग्या बंदा 26 साल बाद रब ने धी दी पुत्र नहीं दिता रोंदा रहा या अल्लाह मैनू पुत्र दे दे अल्लाह मैनू धी दे दे। तुसी दुआ करो अल्लाह इस मजमे च कोई बे औलाद है तो अल्लाह साहबे औलाद बना दे। या अल्लाह जो कोई बेटियां वाला नहीं तो अल्लाह बेटे अता कर दे। अल्लाह जे बेटियां वाला है तो नसीब चंगे कर दे।
आंदा जो मैंने कहा जी बच्ची रब ने दी है, यदि भांजी बच्ची लैके बाहर खलोती सी, कोई बंदा आया वो बच्ची खो के लै गया, ये कहता जो मंगो मैं दे देंगा, मैंने मेरी धी लिया दो। आंदा मैं पिछा मोटरसाइकिल भजाई, मैं कपड़ा लैके अपने गल च पा के बन्निया, इंज करके ना बच्ची मैं विच पा के गल च पा के मैं भजाई गया। मैं उत्थे आके मैं कहा बच्ची तुहाडी उत्ते पई सी, लो। वो बच्ची का प्यो मैनूं सीने ला के आंदा मंग की मंगना, आंदा मैं कहा मुहम्मदी साहब को दुआ कराई उमरे की टिकट दे दे। उन्हें मेरा पासपोर्ट भी बुलाया, उन्हें मैनू चढ़ाया भी और एहराम दिया चादर भी लैके दित्तियां, नाल 50,000 रुपया दिता, उत्थे जाके खर्च कर, खजूरा भी लैके आवी ते मेरे वास्ते दुआ भी करी। और 985 दे के उन्होंने अपने रब ने अपने घर का मेहमान बना लिया। तुसी इट्टां दिओ सीमट दिओ, तुहानूं क्यों नहीं मेहमान बनाए। सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا استووا واعتدلوا صفوفكم صد الخلل मिल जाए कदम के साथ कदम मिला लें सफ़े दुरुस्त फरमा लें। मोबाइल फोन बंद कर। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان الله أكبر سمع الله لمن حمده
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان الله سمع الله لمن حمده السلام عليكم